الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ پڑھیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، درود و سلام پڑھیے وعلا الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین وعلا آلک واصحابک یا رحمت للعالمین۔ گرامی منزلت عوام اہل سنت، حاضرین و ناظرین و سامعین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گزشتہ جمعۃ المبارک دے خطاب وچ آپ احباب نے امام الشہداء نواسہ رسول جگر گوشہ بطول امام حسین ابن علی رضی اللہ عنہ علی جدہ و علیہ السلام دا مکہ مشرفہ تو کوفے وال نکلنا، رستے بہت سارے واقعات دا پیش آنا، کربلا پہنچنا اور 10 محرم الحرام نو جناب حر بن یزید ریاحی رضی اللہ عنہ دا امام حسین لجپال فاطمہ و علی دلال دے قدمین شریفین اتوں اپنی جان وارنا، اس سارے واقعات آپ احباب نے سماعت فرمائے۔ آج دے خطاب میں محبت آل رسول دی شمع دے 3 پروانیاں دی داستان شہادت عرض کرنا چاہنا۔ حضرت جناب عبداللہ بن عمیر الیمی کلبی رضی اللہ تعالی عنہ، دوسرے حضرت سیدنا بریر بن خزیر حمدانی رضی اللہ تعالی عنہ، اور تیسرے حبشی النسل غلام حضرت جناب جون بن ہوئی رضی اللہ تعالی عنہ۔ ان 3 امام حسین دے عاشقان دی آپ شہادت دے واقعات سماعت فرماؤ گے، مگر میرا دل کر دے کہ میں ابتدا اس قرآنی آیت دے حصے تو کراں جڑا میں دوران خطبہ تلاوت کر چکے ہیں۔ اللہ دا پیارا کلام 28واں پارہ
28ویں پارے دی سورۃ التحریم دی آیت نمبر 6 دا ابتدائی کچھ حصہ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا یا ایہا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا، اے ایمان والے ہو انفسکم تسی اپنیاں جاناں نو بچا لو، وَأَهْلِيكُمْ اور اپنے گھر والیاں نو بچاؤ، نارا جہنم دی آتش تو۔ ویسے آیت اگے بھی ہے اور اگلی جڑی آیت ہے الی آخری ہی ادھے اللہ پاک نے چونکہ نار دے جہنم دے وصف بیان کیتے نے، اس واسطے وہ میرے عنوان دا حصہ نہیں۔ وقت جمعۃ المبارک دا تھوڑا ہوندا ہے، واقعات بہتے ہوندے نے، اس واسطے شارٹلی میں ادھے حصے دا ترجمہ عرض کر دیتا۔ اللہ فرماندا ہے اے ایمان والیو جہنم دی اگ تو آپ بھی بچ جاؤ تے اپنے پیاریاں نو بھی بچا لو۔ تے قبلہ اسی کربلا دے جانثاراں دی بارگاہ چ ہدیہ محبت اسی واسطے پیش کرنے ہیں، اور کربلا دے وفاداراں تے جانثاراں دے شمع محبت آل رسول دے پروانیاں دیاں داستانہ اسی واسطے سنانے ہیں کہ لوگ جہنم دی اگ تو بچ جان، لوگاں نو پتہ لگ جائے جہنمی کون نے تے جنتی کون نے، بچنا کنہ تو ہیں تے پچھے پچھے کنہ دے ٹرنا ہے۔ اونچی آواز سے سبحان اللہ۔ اور آل رسول دی محبت عام ہو سکے، پیام عشق اہل بیت لوکاں تک کنوے ہو سکے، کیونکہ اپنے پیاریاں نو محبت آل رسول سکھان دا تے ساڑھے نبی نے بھی حکم ارشاد فرمایا ہے۔ قبلہ توجہ تے پیار نل فرمانے مصطفیٰ سماعت کرنا، گاپنی مار کے جاواں گا امام اجل امام الائمہ نبی پاک علیہ السلام دے دیوانے حضور دے عاشق امام جلال الدین سیوطی علیہ الرحمہ دی کتاب مستطاب جمع الجوامع دار الکتب العلمیہ بیروت تو چھپی ہوئی، کل جلدہ 15 میری ذاتی لائبریری وچ موجود ہے۔ جلد نمبر 1 صفحہ نمبر 126 حدیث مبارکہ نمبر 782 پڑھن لگا۔ ان علی ابن ابی طالب اسد اللہ الغالب کرم اللہ وجہہ قال صلی اللہ علیہ وآلہ وسلم ادب اولادکم علی ثلاث خصال حب نبیکم وحب اہل بیتہ وقراءت القرآن کما سے سبحان اللہ۔ آمینہ دے در یتیم میرے دے دوڑے نبی کریم علیہ تحیات و تسلیم حکمن ارشاد فرما رہے ہیں اے میرے امتیو ادیبو اولادکم اپنیاں اولادانو آداب زندگی سکھاؤ اللہ فلا فی خصالن 3 چیزاں دا درس محبت دیو 3 چیزاں اپنے بچیاں سکھایا کرو 3 گلاں دی تعلیم کریا کرو تربیت دیا کرو اپنے بچیاں دی سیرت دا اپنے بچیاں دے آدرشاں دا اپنے بچیاں دے کردار دا 3 چیزاں نو حصہ بنا لو آقا دیو 3 چیزاں کڑیاں نے فرمایا حب نبی گم امتیو اپنے بچیاں نو اپنے نبی دا پیار سکھایا کرو انہاں دا سینہ ٹھر گیا ہے کہہ دین سبحان اللہ اپنے بچیاں نو اپنے پیغمبر دا پیار سکھایا کرو اپنے بچیاں نو اپنے رسول دی محبت دا درس دیا کرو حضور دوسری کیڑی چیز ہے فرمایا وحب اہل بیتہ مجرور تائیں کہ بلک پچھے حرف جار آ رہی ہے ورنہ حب اہل بیتہ کیا جائے گا صدقے جاواں میں قربان جاواں حضور فرما دینے دوسری چیز اپنے نبی دے گھر والیاں دا پیار اپنے بچیاں نو سکھایا کرو اونچی آواز سے
اپنے نبی اپنے بچیاں نو سکھاؤ اپنے نبی دی آل تے اپنے نبی دے اہل بیت کرام دی محبت دا درس اپنے بچیاں نو دیو اللہ اللہ اسی اپنے نبی دے اہل بیت دیاں داستانہ تائیں تے سنانے کیونکہ نبی پاک دا حکم ہے نا اپنے بچیاں نو میرے اہل بیت دی محبت وال ترغیب دلاؤ قربان جاواں حضور فرماندے نے تیسری چیز وقراءت القرآن اپنے بچیاں نو قرآن کریم قراءت کرنا قرآن کریم ریڈ کرنا قرآن پاک دی تلاوت کرنا سکھایا کرو میں قربان جاواں اسی کربلا دے جانی سارا دا ذکر خیر اسی واسطے بار بار سننے تے سنانے تاکہ سرکار دے حکم دی تعمیل ہو جاوے نبیان دے شہنشاہ دے پیاری چ جانا دین والے حضور دے اہل بیت دے عشق وچ جانا دین والے امام حسین دے جانی سارا دا تذکرہ خیر سن واسطے اکٹھے ہون والے ہو اسی اللہ دا بھی حکم پورا کرنے اللہ دے حبیب دے حکم دی بھی تعمیل کرنے اللہ بھی فرمان دے قو انفسکم و اہلیکم نارا او لوگو جہنم دی اگ تو آپ بھی بچ جاؤ تے اپنے بچیاں نو بھی بچا لو تے سرکار فرمان دے نے اہل بیت دا ذکر کر کے آپ بھی جنتی بن جاؤ اپنے پیاریاں نو بھی جنتی بنا لو میں قربان جاواں اسی بار بار کربلا کیوں کرنے بار بار پیام کربلا کیوں دینے بار بار ذکر شہیدان کربلا کیوں چھیڑنے کئی بندے کہندے نے کربلا کی ہویا تسی نماز روزے دی گل کرو قبلہ نماز روزے دی بات ہی کربلا والیاں نے کیتی ہے اللہ اللہ حق دا نعرہ ہی کربلا والیاں نے لایا ہے کربلا والیاں دا ذکر اسی کیوں نہ کریے ساڈے آقا نے جو کر کے سنایا ہے گل کولوں نہیں کر کے جاواں گا امام اجل امام آجوری علیہ الرحمہ دی کتاب الشریعہ دار الحدیث قاہرہ تو عربی زبان وچ ایکو جلد وچ مکمل کتاب چھپی ہوئی میری اپنی ذاتی لائبریری وچ بھی حمدہ تعالی موجود ہے پیج نمبر 603 تے روایت موجود ہے کربلا دے میدان جدوں قبلہ امام حسین تے آپ دے رفقا دیاں سواریاں رک گئیاں سواریاں نو ٹور دینے سواریاں ٹور دیاں نے نیچے اتر کے جائزہ لیا درخت دی جس ٹینی نو توڑیا جاندے تازہ لہو نمودار ہوندے جیڑا پتھر ٹھیلا مٹی دا اٹھایا جاندے تھلیوں تازہ لہو نمودار ہوندے امام حسین مستفسر ہوئے اپنے رفقائے کرام نو پوچھیا مسمو حاضح الارض اس زمین دا نام کیے قال ارض ماریا تے لوکاں نے کیا حضور ادا نا ارض ماریا فرمایا دا کوئی دوسرا نام ہے عرض کیتا حضور انو کربلا کہندے نے جدوں نام کربلا امام حسین دیاں سماعتاں دے نال ٹکرایا میرے امام دے چہرے تے ایک مانا خیز رنگا کے گزر گیا ہونٹاں تے ایک مجروح تے زخمی جئی مسکراہٹ پھیل گئی امام آجوری دے جملے پڑھن لگا مسکرا کے فرمایا جے کربلا ہے پھر ڈیرے لا دیو خیمہ زنی کر دیو کیونکہ سادات کرام اہل بیت پیمبر دی آخری آرام گئے جملہ سن فرمایا صدق النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ہی ارض کربیوں وبلا
اللہ دے پیارے نبی نے سچ فرمایا، رسولاں دے شہنشاہ نے سچ فرمایا، ساڈے کریم نانا ابو دی گل غلطی نہیں ہو سکتی۔ میرے کریم نانا جی نے فرمایا سی کہ اے جڑی زمین کربلا ہے نا، دکھاں والی زمین ہے، ایک کرب والی غم تے تکلیف والی سرزمین قبلہ آباد رہی ہے۔ اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے، کربلا والیاں دا صدقہ دارالسلام تے ہمیشہ سلامتی دی بارش ہوندی رہے۔ میں نثار تے قربان جاواں، امام حسین سرکار نے مسکرا کے فرمایا، اللہ دے رسول نے سچ فرمایا، ایک کرب والی زمین ہے، دکھ والی زمین ہے۔ پتروں میں سر تو لگ کے پیران تک سائن آف انٹیروگیشن لگا کے پوچھنا چاہنا، بن کے پوچھنا چاہنا، صدقے جاواں امام حسین فرما رہے نے کہ اللہ دے رسول نے سچ فرمایا ہے، یہ زمین کرب تے دکھ تے غم والی زمین ہے۔ یہ دا مطلب ہے حسین پاک دے سامنے اور صحابہ دے سامنے سرکار ذکر کربلا چھیڑ دے ہوندے سن۔ اونچی آواز سے سبحان اللہ۔ پتہ چلیا کربلا دا ذکر کرنا یہ تے میرے مصطفیٰ دی سنت ہے، کربلا دا ذکر سننا میرے مدنی دے صحابیاں دی سنت ہے، بلکہ کربلا دی مٹی نل پیار کرنا میں میرے آقا دی سنت ہے۔ قبلہ میں گاپتے نہیں مار کے جاواں گا، اٹھاؤ امام اجل امام ابو عبداللہ محمد بن عبداللہ نیشہ پوری المعروف امام حاکم علیہ الرحمہ دی المستدرک علی الصحیحین دارالکتب العلمیہ بیروت دا چھاپا کل جلد 5 جلد نمبر 4 صفحہ نمبر 440 حدیث مبارکہ دا نمبر 8202۔ سبحان اللہ۔ اونچی آواز سے دسن لگا خاک کربلا نال پیار کرنا سنت مصطفیٰ ہے۔ قبلہ توجہ کرنا۔ دوسرا حوالہ امام اجل امام مکریزی علیہ الرحمہ دی کتاب مستطاب امتاع الاسماء العلمیہ بیروت تو 15 جلداں وچ چھپی ہوئی، میری اپنی ذاتی لائبریری وچ موجود ہے۔ جلد نمبر 8 صفحہ نمبر 129 اتے حدیث پاک موجود ہے۔ ام المؤمنین حضرت جناب اماں جی ام سلمہ رضی اللہ عنہ وسلام اللہ علیہ تو مروی ہے۔ حضرت عبداللہ بن وہب رضی اللہ عنہ فرماندے نے اخبرتنی ام سلمہ تا، اماں جی ام المؤمنین ام سلمہ نے سرکار دی زوجہ مطہرہ نے ایک دہاڑے مینوں آگہی دیتی، مینوں انفام کیتا، اے میرے روحانی بیٹے تینوں ایک دن دی گل سناواں، ان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مدتجا ذات لیلۃ للنوم، نبیاں دے سردار نیند لین واسطے سون واسطے میرے حجرے وچ بستر تے لیٹے، میرے نبی نے نیند نو اجازت دیتی اپنے نینا دیاں وادیاں پاکاں وچ اترن دی۔ ہجے سرکار ستے نہیں سن، بے قرار ہو کے سرکار اٹھ بیٹھے، پھر میرے نبی لیٹے تکیے تے بستر دے، پھر میرے نبی بے چین ہو کے اٹھ بیٹھے، میرے نبی پھر لیٹے، سہ بار لیٹے، تیسری مرتبہ لیٹ کے تھوڑی دیر تو بعد سراپا بے قراری بن گئے، نبیاں دے سردار اٹھ بیٹھے۔ ام سلمہ کہندیاں نے عبداللہ بن وہب میں تینوں کی دساں میرے کلیجے تے چھریاں جل گئیاں، اضطراب مصطفیٰ وے گئے، میں پیران تے ہونٹ رکھ کے عرض کیتا لج پالو کیوں پریشان ہویا کی ہے، 3 مرتبہ لیتے ہو بے قرار ہو کے 3 مرتبہ اٹھ بیٹھے ہو۔ سرکار کائنات نے زلفاں درست کیتیاں، اکھاں دے اتھرو کملی دے پلو نل صاف کر کے فرمایا ام سلمہ میں کیوں نہ رواں، جبریل میرے کل حسین دی شہادت دیاں خبراں لے کے آیا، جس زمین کربلا اتے تیرے پتر نو ظلم و ستم دا نشانہ بنا کے شہید کیتا جائے گا۔ جبریل میں نو زمین دی مٹی میری فرمائش تے لیا کے دے کے گیا ہے۔ ان جملہ سنیو، زندگی چ کئیاں بندیاں نے میرے پترہ نے پہلی مرتبہ جملہ سننا ہے،
اما ام سلمہ فرماندیاں نے اے عبداللہ میں اپنیاں اکھاں دے نال ویکھیا فی یدہ تربۃ حمراء یقبلھا نبی پاک دے ہاتھ وچ کربلا دی سرخ رنگ دی مٹی ہے سرکار ہاتھ وچ پھڑ کے ہونٹاں دے قریب کر دے نے جڑا بندہ کہہ سکتا ہے مسکرا کے کہہ دے وے سبحان اللہ اے قبلہ کسی چیز نو چومیا نفرت نال جاندا یا محبت دا ثبوت دیندے ہویا چومیا جاندا ہے اسی اپنے بچیاں نو چومنے ہاں کہ سانو پیار ہے اسی حجر اسود نو چومنے ہاں کہ سانو پیار ہے ایون کہ اسی اپنے نبی دا نام چوم کے اپنے انگوٹھے اکھاں تے لانے اے دی وجہ اے وے کہ سانو ساڈے نبی دا پیارا پیارا نام پسند ہے قبلہ ہر گل تے فتوے نہ لایا کرو پتہ چلیا پیاری چیز نو چوم لینا اے سنت مصطفیٰ ہے کربلا دی مٹی نو چوم کے پیار دا اظہار کرنا میرے نبی دی سنت ہے اسی کیوں نہ ذکر کربلا کریے کیوں نہ کربلا دے جانی سارا پیار کریے کیونکہ ساڈے نبی نے پیار دا محبت دا اظہار جو کیتا آؤ کربلا دے پروانیاں دی داستان شروع کریے تے میں لکھئے اچیاں شانہ پا گئے نے کربلا دے جانی سار اچیاں شانہ پا گئے نے آباد رہیے مل کے آواز نال آواز ملا کے بابا جی اللہ تو اڈے انہا ہتھاں نو کدی بڑھیاں نہ ہون دے وے انہا ہتھاں چا ہمیشہ اللہ پاک طاقت دے وے اے ہاتھ اپنیاں قسمتاں کھاٹ کے گھر لے آندے رہن بہت شکریہ اچیاں شانہ پا گئے نے کربلا دے جانی سار نعرہ مار کے گہنے اچیاں شانہ پا گئے نے کربلا اچیاں شانہ پا گئے نے کربلا اچیاں شانہ پا گئے نے کربلا دے جانی سار حق دا نعرہ لا گئے نے کربلا دے جانی سار اگلے محرم تک پتہ نہیں کنے زندہ ہونا ہے تے کنے دنیا تو چلے جانا موقع غنیمت جانا کربلا دے ہیروز نو سلام محبت کرو تے کہو حق دا نعرہ لا گئے نے کربلا ہاں ازی رہیے نہ رہیے حق تے رہنا ہے صدا انشاءاللہ باطل مٹ گیا حق کل بھی سی آج بھی یہ قیامت تک حق حق ہی رہے گا ازی رہیے نہ رہیے حق تے رہنا ہے صدا چاندیاں فرما گئے نے کربلا دے جانی سار حق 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 دا نعرہ لا گئے نے اچھا ناراض نہ ہو جڑے بندے قائد اعظم بن کے بیٹھے ہو تو انو السلام علیکم تو اڈی کیا بات ہے یار حق دا نعرہ لا گئے نے وہ بارو بابا جی رانا صاحب ہاتھ اٹھا کے سلام عقیدت پیش کر رہے ہیں منو نہیں کربلا دے جان اشارہ لو حق دا نعرہ لا گئے نے کربلا ایک باری مسکرا کے کہو حق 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 دا نعرہ لا گئے نے
کربل آباد رہیے قبلہ توجہ کرنا جدو مذاکرات نل گل نہ بنی جنگ دی ابتدا ہو گئی علامہ جزری نے الکامل فی تاریخ وچ نقل کی دے عمر بن سعد نے تیر پایا کمان دے چلے تے چڑھایا امام حسین دے لشکر وال پہلا تیر فرسٹ ایرو کربلا دی جنگ چنے سٹیا سٹ کے گین لگا اشہد باب سامی یسمعو وچوں قبلہ سیگا فیل امر جمع مذکر حاضر دا سب نو مخاطب کر کے کہن لگا گواہ ہو جاؤ اشہادو وعلیکم السلام اشہادو لی انی اول رامل کہن لگا گواہ ہو جاؤ کربلا دی جنگ دی ابتدا میں کیتی ہے اس جنگ چ پہلا تیر حسینی لشکر تے میں چلائے اپنے غلام روید نو بلا کے کہن لگا ویکھ لے نظارہ پہلا تیر میں چھوڑیے ابن زیاد دے سامنے جا کے گواہی دینی ہو کہ پہلا تیر میں چلایا انعام و اکرام دا حقدار میں قبلہ سر اٹھائیو اہل سنت و جماعت دے جیالے جڑے بچے داربا یدرب دربن مدرسیاں چ پڑھ دینے جڑے کالجاں تے یونیورسٹیاں چ پڑھ کے جڑے ہر وقت حق دی تلاش وچ رہندے نے جڑے گوگل دے تے سرچ بھی کر دینے تے حسینی بن کے مصطفی بن کے جڑے سرکار دی صحاب نو میں پیار کر دینے اصحاب نو میں آل نو میں پیار کر دینے پتر سر اٹھائیو اے ابن سعد کون ہے عمر بن سعد یا عمر بن سعد بھی کئیاں نے دا نام لکھے ہیں لیکن معروف عمر بن سعد قبلہ ایک کون ہے سعد بن نبی وقاص صحابی رسول دا بیٹا ہے اے تے اللہ دی شانینا جہنمیاں وچوں جنتی پیدا کر دیندے جنتیاں دے کر جہنمی پیدا کر دیندے زندیاں چو مردے پیدا کر دیندے مردیاں چو زندے پیدا کر دیندے منافقاں دے گھر عاشق پیدا کر دیندے عاشقان مصطفیٰ دے گھر کافر پیدا کر دیندے اے دا باپ کونے بخاری شریف اٹھاؤ جنگ احد دے وچ میرے نبی اپنے ہاتھ نل تیر پکڑ کے حضرت سعد دو فرمان دے زن اہل تیر کمان وچ پا کے چھڑ بہیمانہ دے ارمی فدا کا ابی و امی اے شمع رسالت دیا پروانیاں تیر چلا تیرے تو میں محمد دی ماں بھی صدقے باپ بھی صدقے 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 آباد رہیے اے بہشتی باپ دا جہنمی بیٹا اور حضرت جناب سیدنا سعد بن نبی وقاص اپنے اس بیٹے تو شروع تو ہی بیزار سن اے اپنے باپ نو لالچاں دیندہ رہا میں تے نہیں پیا کہندہ صحیح بخاری دی حدیث نمبر 2965 پڑھو صحیح مسلم شریف دی صحیح مسلم دی حدیث نمبر 2965 حضرت سعد بن نبی وقاص بیٹھے ہوئے زن اپنیاں بکریاں پیڑاں دے کول تے ادھروں ایک گھڑ سوار آیا سوار ہو کے جدوں حضرت جناب سعد بن نبی وقاص دے کول آیا نا آپ نے دعا منگی اعوذ باللہ من شر ھذا الراکب اللہ منو اس سوار دے شر تو بچاوے قریب آیا تھی حضرت سعد دا بیٹا سی اے عمر بن سعد اے جدوں انہوں بیکھیا تے حضرت جناب سعد بن نبی وقاص جلال وچ آ گئے اے حضرت سعد نو لالچ دین لگا کہن لگا لوگ حکومتاں حاصل پہ کر دینے عہدے تے کرسیاں پیچھے لگے پھر دینے تے تسی اجے بھی گوشہ نشین ہو کے خلوت نشین ہو کے اللہ اللہ پہ کر دے ہو تسی بھی آؤ میدان عمل وچ کوئی کرسی تے عہدہ توانوں بھی لب جائے گا تسی عشرہ مبشرہ صحابہ وچوں اتنا تو رتبہ ہے حضرت جناب سعد نے نعرہ مار کے فرمایا میں نہ دنیا دیاں دولتاں تے عہدیاں تے تھکدا بھی نہیں کیونکہ مینوں میرے نبی دی حدیث یاد ہے حضور نے فرمایا ہے ان اللہ یحب العبد التقی الغنی الخفی اللہ اپنے پرہیزگار بندے نل مخلوق
مخلوق تو بے نیاز بندے نل پیار کردا ہے اللہ اپنے لکے ہوئے تے مٹے ہوئے بندیاں نل پیار کردا مینوں دولتاں دی بھوک کوئی نہیں اے عمر بن سعد تے اے حضرت سعد بن نبی وقاص انہیں پہلا تیر چلایا 10 محرم الحرام سن 61 ہجری یوم عاشور یوم جمعۃ المبارک جدوں پہلا تیر چلا دیتا لشکر یزید نے فوج اشقیاء نے تیر بارانی شروع کر دیتی امام حسین دے سپاہیاں تے تیران دا می برسا دیتا کئی اصحاب آوان و انصار امام حسین زخمی ہو گئے پھر جدوں مجبور ہو گیا میرا سید میرے امام نے جنگ دی ابتدا نہیں کی تھی لیکن جدوں انہاں نے تیر برسانے شروع کر دیتے امام نے پگڑی دے پلو نل اکھاں دے ہنجو صاف فرمائے رو کے فرمایا قوموا رحمکم اللہ الی الموت الذی لأبد منہ اٹھو میرے انصار میرے آوان میرے اصحاب اٹھو ہن انہاں نے حملہ کاری دتا ہے تے اگے ود کے مقابلہ کریے کیونکہ گیدڑ دی 100 سالہ زندگی نالو شیر دی ایک دن دی زندگی بہتر ہوندی ہے اسی بزدلاں دی طرح انہاں نو پیٹھ نہیں وکھاواں گے بلکہ بہادراں تے شیراں دی طرح انہاں دے سامنے آ کے انہاں دا مقابلہ کران گے آباد رہیے سینے تے تلواراں تے نیزے کھا کے شہادت دی بزم دے شہبالے تے لاڑے بنا گے امام حسین دے رفقا نے بھی مقابلہ شروع کر دیتا حضرات گرامی کچھ دیر تیر بارانی دا سلسلہ جاری رہا ایک دوسرے تے پھر قبلہ ہویا کہ عرب دے رواج اور دستور دے مطابق جنگ دے قانون اور اصول دے مطابق 1 بائی 1 بیٹل شروع ہوئی تن بتن یک با یک جنگ شروع ہوئی ایک سوار ادھروں نکل دے ادھروں دوسرا سوار ادھروں پتہ 2 بندے نکلے 2 میں غلام نے ایک زیاد دا غلام ایک ابن زیاد دا غلام ایک دا نام یسار ہے ایک دا نام سالم ہے دونوں آکے دعوت مبارزت دین لگے حضرت حبیب ابن مظاہر اور زہیر بن قین نے پاپوش امام حسین تے ہاتھ رکھے عرض کیتا لج پالا سانو حکم دینا دے مقابلے تے جائیے امام حسین نے فرمایا تسی رک جاؤ وہ چٹتی جی نظر اپنے لشکر تے اصحاب تے ماری ایک نوجوان تے نظر جا کے ٹھہر گئی ایدہ نام عبداللہ بن عمیر الیمبی قلبی صدقے جاواں حسین مسکرا کے فرمان دینے عبداللہ اگے آجی سونیا میں حاضر ہاں فرمایا انہا 2 گدڑا واسطے اے کلہ حسینی شیر کا بھی ہے حسینیت اور جس طرح پروفیسر صاحب نے نعرہ لایا ہے گج بج کے تسی بھی گج بج کے زندہ باد کہو حسینیت حسینیت باطل تے لعنت بھیج کے حق دا ہاتھ پھڑ کے کہو حسینیت حسینیت آنکھ دی ٹھنڈک دل دا چین شہیدان کربلا وفاداران کربلا جانثاران کربلا قبلہ توجہ کرنا اے عبداللہ بن عمیر کونے بنو قلب قبیلے دی شاخ بنو علیم دا چشم و چراغ ایک روایت ہے کہ شادی بھی نوی نوی ہوئی سی کوفے وچ رہندے صدقے جامع علامہ ابن کثیر دمشقی دی کتاب البدایہ والنہایہ دار ابن کثیر بیروت تو عربی زبان دی چھپی ہوئی کتاب 21 جلداں وچ میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 8 پیج نمبر 251 نوتے لکھیا ہوئے کوفے دا اے شہزادہ حضرت عبداللہ بن عمیر علیمی قلبی باہر نکلے ویکھیا کوفے دے بے وفا لوگ چٹھیاں لکھ کے بلان والے ہن تلواراں تکھیاں پہ گردے نے تیر کمان سدھے پہ گردے نے نیزیاں دیاں انیاں نو لوئے دیاں قبلہ
قبلہ لوئے دے اوزاراں نال تکھا پہ کر دینے امام حسین نال پیار کرن والے عبداللہ بن عمیر نے پوچھیا کی پیا ہوندا ہے لوکاں نے دسیا حسین آ رہے نے گھیرا پان واسطے اسی اپنے تلواراں تے تیر سدھے پہ کرنے عبداللہ جلال وچ آیا نعرہ مار کے کہنا علامہ ابن کثیر دے الفاظ پڑھ رہے ہیں قبلہ 5% خطابت دا رنگ ہوئے گا 95% کتاباں دیاں عبارتاں پیش کر کے جاواں گا صدقے جاواں نعرہ مار کے کوفے دے چوک وچ کھلو کے کہندے واللہ لقد کنتو علی قتال اہل الشرک حریصا اور لوگوں منو جہاد کرن دا بڑا شوق ہے میرے دل وچ بڑے ولولے نے بڑے جذبے نے میں مصطفیٰ دے دشمناں نال اہل شرک نال بتاں دے پجاریاں نال اللہ دی راہ وچ جہاد کراں لیکن ہن اے آل رسول دے دشمن مقابلے چترن گے منو اللہ دی عزت دی قسم ہے میں انہاں بے حیاواں نال جہاد کراں گا اور سنو مصطفیٰ دے غلاماں دا عقیدہ سنو صحابہ دیاں اولاداں دا عقیدہ سنو نعرہ مار کے کوفے دے چوک وچ کھلو کے گندے اور لوگ سن لو ہاؤلائی افضل من جہاد المشرکین میں مصطفیٰ دے میں محمد عربی دے غلام دے نزدیک اور بتاں دے پجاریاں نال اہل شرک نال مشرکین نال جہاد کرن نالا آل رسول دے غداراں دے دشمناں نال جہاد کرنا افضل جہاد واہ واہ سبحان زیدی صاحب آباد رہیے اللہ توڑی عزت و وقار وچ اضافہ فرمائے اے حضرت عبداللہ بن عمیر قلبی جلدی نل گھر پہنچے اپنی بیوی نو جا کے ہاتھ پکڑ کے کلیجے دے نال لا کے کہندے نے لے بھئی اللہ دے حوالے میں چلاواں حسین تے عرصہ حیات تنگ کرن دے پروگرام بڑھا رہے نے بے وفا کوفی لوگ میں حسین دے قدمہ تو جان وارن واسطے چلاواں زندگی چ کوئی زیادتی ہوئی ہوئے تے اللہ والی مینوں معافیاں دے دیویں اللہ اللہ او دلہن تو میں او دے عقیدے تو قربان جاواں او ہاتھ پکڑ کے کہندی ہے علامہ ابن کثیر دے الفاظ افعل فاخرجنی معک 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 کدی کربلا دا واقعہ انج بھی سنیا تے سنایا کرو کتاباں وچوں کولوں بنان دی لوڑ کیڑی ہے ہاتھ پکڑ کے کہندی ہے تینوں جو اللہ تے رسول دا حکم ہے جو شریعت مصطفیٰ دا حکم ہے انجے کر گزر پر میری گزارش کلیاں نہ جا مینوں بھی نال لے جا کیونکہ جے تو مصطفیٰ دی آل دا غلام ہے میں بھی تے اسے کرانے دی داسیاں لانا نعرہ حسینیہ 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 میں قربان جاواں میاں بیوی دو میں ٹر پے دوسری روایت چیوے نہ دی بوڑی ماں یعنی اس دلہن دی ساس اس بیٹے دی ماں می نہ لے ٹر پے امامی حسین دے نل جا کے شریک ہو گئے ہن 10 محرم الحرام دے دن جدوں یسار تے سالم سامنے آئے عبیداللہ ابن زیاد دے والد تے غلام امامی حسین نے اسے شہزادے دا انتخاب کیتا فرما جائے نہ دے مقابلے وچ تلوار لے کے قدم حسین نو چوم کے میدان چھال ماری حسینی کچھار دا شیر تلوار لہرا کے جند کونے میرے مقابلے وچ آن والا ساواں رو کے جملے سنیو کربلا دا قصہ کتاباں جو پڑھ رہے ہیں قبلہ کولوں بنا کے نہیں یسار تے سالم نخرے نہ لگو منہ ہلا کے ہاس کے کہندے نے کہہ کہا لگا کے او تو کونے من انتا تو کونے ہو آر یو اسی تینوں
تینوں نہیں جان دے تیرا نام کدی نہیں سنیا او ساڈے مقابلے جو وڈا پلوان آوے مدینے دا او کو وڈا جنگ جو تیرے سائیاں چو آوے تے حضرت جناب عبداللہ کو نعرہ مار کے کہندے نے واہ جی واہ او ذات دی کوڑ کرلی تے جپے چھتیرانو قدوں بولو گے یار بولیا کرو نا سبحان اللہ ذات دی کوڑ گرلی جپے چھتیرانو اور تسی کمیوں زیاد تے ابن زیاد دے تے ساڑھے نل گلہ پہ کر دے حسین دے قداگران اور کی کر لو گے تسی ساڑھا سائیاں تک اودوں پہنچو گے جدو نوکران نمٹ لو گے آ جاؤ میں غلام حسین میں حسین دا دریوزہ گروا میرے مقابلے وچاؤ میرا نا عبداللہ ہے میں بنو علیم دا چشم و چراغا دونوں آئے نا ادھروں اونا دوما نے رل کے وار کیتا ادھروں حسینی شیر نے وار کیتا جدوں دوما نو ٹیر کر دیتا تے تھوڑا جا تھک بھی گئے تے واپس رخ کیتا قبلہ زندگی چ پہلی مرتبہ تسی یہ دو تین گلنا سنو گے جڑیاں میں کہ کتاباں جو پیش کر رہے ہیں 95% عبارت کتاباں دی 5% میری خطابت دا رنگ ڈنڈی نہیں ماراں گا قبلہ او جو لکھیا ہویا ہے حضرت جناب عبداللہ بن عمیر اٹھے تے دوڑے اپنی ماں تے اپنی بیوی نو ویکھیا خیمے دے دروازے وچ اکھاں دے اتے ہتھاں دا چھج بنا کے رکھ کے اپنے پیارے نو لڑدیاں ویکھ رہیاں نے ماں دے قریب آئے چولی چ سر رکھیا کہندے نے اماں تو راضی ہے نا ماما تے بچیاں دا پیار دنیا وچ سب تو انوکھا پیار جے لوگو اس پیار دی کوئی پیار ریس نہیں ہو سکدا قاری محمد عمر دراز گولڑوی صاحب دی بیٹی بیمار ہے اللہ شفا عطا فرمائے ملک محمد صفدر دا بیٹا بیمار ہے اللہ شفا عطا فرمائے ناصر قادری دی امی بیمار ہے اللہ شفا عطا فرمائے اے رشتہ بڑا پیارا رشتہ اللہ اکبر میں قربان جاما اگو ماں دا جذبہ ویخ ماں دا عقیدہ ویخ پتر پوچھ دائے اماں تو میرے نل راضی ہے نا تے ماں اگو متھا جم کے کہندی یہ پترا میں ادھوں راضی ہوواں گی جدوں بطول دے پتر دے قدمہ دوں قربان ہوویں گا میں ادھوں کرے تے کنہ دگ راضی ہوواں گی حضرت عبداللہ بن عمیر قلبی نے ماں دے پیر چمے تے تر پہ میدان کربلا وال لشکر اشکیہ دے سامنے جا کے دعوت مبارزت دیتی کئیاں نو قتل کر دیتا عمر بن سعد للکار کے کہندہ ایک ایک کر کے نہ جاؤ حالانکہ اصول تے جنگ دا یہ کہ ایک ایک کر کے رب دا دستور سی آؤندے ایک ایک کر کے سن لیکن انہاں نے گھیرا پا لیا ہے جو بے اصول بندے سن قبلہ کوفیاں نالوں وڈا یزیدیاں نالوں بے اصول اس دنیا وچ کوئی نہیں ہونا انہاں نے رل کے حملہ کر دیتا حضرت عبداللہ بن عمیر علیمی قلبی شہید ہو گئے ایک بیمان نے تلوار ماری سر قلم کر کے والا تو سر پھڑیا سٹیا انج کر کے پما گئے ماں خیمے دے باہر بیٹھی ہوئی ہے چولی چا کے سر ڈگا ماں دا جذبہ ویکھ اللہ تھوڑی اتھروان نو قبول کر لے کیا بات ہے یار ماں نے اپنے بچے دے بری تا کٹے ہوئے سرنوں ویکھیا چمیاں چم کے واپس سوٹ کے کہندی ہوئے بے حیا ساڑے وال کٹیا ہویا سر کیوں سٹ دیا اسی سخی اہل بیت دے سخی غلاما جڑی چیز ایک واری اللہ دے رستے چ دے دئیے پھر واپس کدی نہیں لئی واہ واہ آباد رہو میرے پترو کیا بات ہے توڑے حسن سماعت دی جیوں دے وستے رہو کدی تتی ہوا دا جھونکا بھی توانو مس کر کے نہ گزرے اللہ اللہ حضرت عبداللہ بن عمیر قلبی دا سر جدو ماں نے اچھالیا دلہن دوڑی بیوی دوڑی جا کے جناب امام حسین دے اس سپاہی دا سر اپنی گودی چ رکھ لیا تھے دو منظر پیش کرن لگا قبلہ توجہ دو میں کتاباں جو
پہلا منظر ماں دے کلیجے تے کتنیاں چھریاں چلیاں ہون گیاں جدو اکھاں دے سامنے سر دھڑ تو جدا کر دیتا ہوئے گا ماں جلال وچ آئی خیمے دے بانس نو چوب نو ہاتھ پایا کھچیا تے نہ ظالماں دا مقابلہ کرن واسطے لشکر ولودی امام حسین نے ویکھیا فرمایا اجلسی اما رک جا قد وعد اللہ الجہاد علی النساء اللہ نے عورتاں نو جہاد تو روک دیتا ہے اللہ نے عورتاں تے جہاد فرض نہیں کیتا ادھر خیام اہل بیت مصطفیٰ والا جا مخدرات عصمت و تطہیر و طہارت والا جا اما نہ جا مردان عورتاں نو جنگ لڑن دی اسلام اجازت نہیں دیندا ایتھے بیت خوشخبری سن انا کی وابنا کی مع محمد فی الجناتی محمد دا نواسا تینوں بشارت تے ضمانت دیندا ہے اما تو اپنے پتر دے نال ساڈے نانا جی مصطفیٰ کریم دے نال جنت وچ ہوویں گے اونچی آواز سے سبحان اللہ میں قربان جاما اے میڈل مل رہے نے حسین پاک دی طرفوں اے اجر مل رہی ہے اللہ دی طرفوں اللہ اکبر حضرت عبداللہ بن عمیر دوسرا منظر کربلا پیش کرن لگا ووٹی نے اپنے لاڑے دا سر اپنی چولی وچ رکھ لیا کٹے ہوئے سر دیا کدی خاک و خون وچ لت پت زلفاں نو چم دیئے کدی خون نل خضاب کیتی ہوئی داڑھی وچ انگلیاں دی کنگی پھیر دیئے کدی اکھاں دے یا پلکاں دے نل انگلیاں دے نل سہلان دیئے کدی ہونٹاں تو گرد و غبار صاف کر دیئے کہندی ہے میرے لاڑیا بڑی جلدی کیتی ہو دنیا دی بھیڑ چ مینوں تنہا چھوڑ کے چلا گیا ہے کلہ ہی چلا گیا ہے اے وفات نہیں نا شمر ابن ذل جوشن بے حیا نے اپنے ذاتی غلام رستم نو اشارہ کیتا رستم اگے ودیا تلوار ماری تیس بی بی دی جان میں لے لئی انا للہ و انا الیہ راجعون جڑے بندے پڑھیاں لکھیاں تقریرہ سنن دے آدیو سر اٹھاؤ قبلہ میں حدیث پڑھن لگا اے بندے جڑے عورتانو قتل کرن تو میں نہ چوکے ایک کربلا دے درندے میدان کربلا وچ ظلم دی داستان رقم کرن والے قصاب ایک قصائی ایک کون سال وہ مسلمان کہلان والے لوگ یہ در اصل میرے مصطفیٰ دے پیروکار نہیں یہ تے شیطانی طاقتان دے پیروکار سن کیونکہ میرے نبی دی تعلیم تے اسامہ پتر اللہ تیرے اتھروانو قربان کر لوے اور تیری سنا خانی منقبت خانی وچ برکتان دا نزول فرمائے یہ بے غیرت لوگ یہ سرکار دے تابدار نہیں سن تے شیطانی پاور دے تابدار تے وفادار سن میں صحیح بخاری شریف دے کتاب الجہاد وچ موجود حدیث نمبر 3014 تے 3015 پڑھن لگا سر اٹھاؤ شیعہ سنیو اہل حدیثوں دیو بندیو ایک کون لوگ نے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ عنہما روایت کر دینے فرما دینے وجیدت امرأۃ مقتولۃ فی بعد مغازی اسی نبی پاک علیہ السلام دینل کسے غزوے وچ موجود سا جدو لاشاں اکٹھیاں کیتیاں گیاں کافر سپاہیاں دیاں وچ ایک عورت دی لاش نبی پاک جلال وچ آئے فنہا رسول اللہ ان قتل نساء والصبیان اور مسلمانوں سنو حقائق دے آئینے وچ اپنے آپنوں ویکھو یزید دے پٹھواں دیاں تعریفاں کر کے اونا دی وکالت وچ رتب اللسان رہن والے ہو علی دا پوترا بخاری دی حدیث پہ پڑھ جائے دیو جواب سرکار کائنات نے فرمایا عورتاں تے بچیاں نو قتل نہیں کیتا جاوے گا رات دے ہنیرے وچ اگر حملہ کیتا جائے غلط فہمی وچ اگر کسی بچے دا خون ہو جائے کسی عورت تے تلوار چل جائے تے میٹر دوسرا ہے جان بوجھ کے کسی ایسی عورت تے جڑی مقابلے وچ نہیں آئی کافران دی طرف تلوار چلانا حرام کسی بچے نو قتل کرنا کیونکہ بچے فطرت تے پیدا ہوندے نے بچیاں نو قتل کرنا میرے نبی دی تعلیمات دے خلاف ہے کون لوگ نے وہ جنہاں نے عورت تے بھی تلوار چلا دیتے حسینی کنیز نو واسیل جنت کر دیتا اللہ اللہ ہن اگلی گل سنیو جدوں باواں وچ باواں پا کے اے ووٹی تے لاڑا دلہن تے دلہا جدوں
جدوں اللہ دی بہشت وچ پہنچے ہونگے جنت بھی جھوم اٹھی ہوئے گی تے میں ترجمانی کرن دی کوشش کیتی ہے میں لکھی ہے بولی جنت بدھ گئی ہے میری عزت آبرو سبحان اللہ کہہ دیو بولی جنت بدھ گئی ہے میری عزت آبرو میرے اندر آ گئے نے کربلا دے جانی سار سارے آباد رہو کبو چوم کے میرے اندر آ گئے نے کربلا دے جانی سار نعرہ مار کے کہنے حق دا نعرہ لا گئے نے تواڈی آواز تو صدقے جاواں تھوڑی جی کھول لو کچھ نہیں ہونے لگا حق دا نعرہ لا گئے نے کربلا دے جانی سار دنیا نو کربلا دے پروانیاں دی شان سنا کے دسو اوے اسی یزیدی نہیں اسی حسینی ہنے حق دا نعرہ لا گئے نے کربلا شاباش حق دا نعرہ لا گئے نے کربلا سر نہیں گونجیڑا نہ ہویا نہ ہی ہونا ایک دے انشاءاللہ سر نہیں گونجیڑا نہ ہویا نہ ہی ہونا ایک دی او علم لہرا گئے ہن بھی نہ بولو تے تواڈی مرضی یار او علم لہرا گئے نے کربلا حق دا نعرہ لا گئے نے نثار حق دا نعرہ حق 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 دا نعرہ لا اچھیاں شاناں پا گئے نے کربلا دے جانی سار حق دا نعرہ کیا بات ہے تواڈے حسن سماعت دی توبہ ٹیک سنگھ دے غیور مسلمانوں اگلیاں گلاں سماعت کرنا ہن میں دوسرے پروانے دی گل چھیڑن لگا جنہ دا نام ہے بریر بن حزیر حمدانی رضی اللہ تعالی عنہ انہاں نو بعض نے انہاں دی ولدیت حزیر لکھی ہے بعض نے خزیر لکھی ہے خا دے نال حضرت بریر بن حزیر حمدان ایران دا ایک شہر ہے قبلہ اوتھوں مائیگریٹ ہو کے ایتھے آ گئے میں صدقے جامع جدوں پتہ چلیا امام حسین شہید کربلا رضی اللہ تعالیٰ عنہ علیہ السلام آپ مکہ آ گئے نے اور مکہ تو کوفہ آن دا ارادہ رکھ دینے اے پہنچ کے مکے وچ رل کے امام حسین الکوفے وچ آئے نے تے کون سن اے انہاں نو سید القرا یعنی کاریاں دا سردار کیا جاندا ہے صدقے جامع تسی قبلہ کئیاں بندیاں نے زندگی چ پہلی مرتبہ ایس شمع آل رسول دے پروانے دی شہادت دا واقعہ تے تعارف پہلی مرتبہ سماعت کرنا ہے انہاں نو سید القرآ کیا جاندا ہے میں قربان جاواں رات مسلے تے گزار دیں دینے دنے روزہ رکھ کے گزار دیں دینے بڑے متقی تے بڑے زاہد آدمی بلکہ روایات وچ لکھیا ہوئے کہ 40 سال تک انہاں نے عشاء دی نماز دے وضو نال نماز فجر ادا فرمائی
کثیر الصلاح سن بہتیاں نمازاں پڑھن والے اوتھے بھی عبادت ہی کردے سن تے کربلا وچ بھی آگے قبلہ عبادت ہی کیتی میں گل کولوں تے نہیں پیا کردا او آل رسول دی خدمت بذات خود ایک عبادت ہے اونچی آواز سے یا مصطفیٰ دی آل تے اہل بیت نل سچا پیار کرنا حضور دے صحابہ نل پیار کرنا بذات ہی عبادت خدا بندی ہے میں گل کولوں نہیں کر کے جاواں گا مسند الفردوس اندر حدیث مصطفیٰ موجود عن عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم حب آل محمد یوما خیر من عبادت سنہ ومن مات علیہ دخل الجنت او کما قال سرکار فرماندے نے آل محمد دی محبت اچ گزریا ہویا ایک دن ونڈے ایک دن عبادت اچ گزارے ہوئے ایک سال تو بہتر ہے اور لوگوں جیڑا بندہ میری آل دے عشق وچ مر گیا سمجھو جنت وچ وڑ گیا باہر والے بھی بولیں سبحان اللہ میں قربان جاواں اوتھے بھی عبادت کر دے سن ایتھے بھی عبادت کرن واسطے آ گئے آل رسول پیار کرن واسطے حضرت بریر حمدانی آ گئے 10 محرم الحرام دا دن اس زاہد متقی ایجڈ آدمی نے معمر شخص نے حضرت امام حسین دی پپوش نو چوم کے عرض کیتا یبن رسول اللہ فتأذن لی سونیاں اے اللہ دے پیارے رسول دے فرزند منو اجازت دے وہ میں جاواں لشکر اشکیا دا سامنا کرا امام حسین سرکار نے اجازت دیتی میرے نبی پاک دا دیوانہ چومدہ ہویا آل رسول دا عاشق تلوار لہراندہ ہویا فوج یزید دے سامنے آ گیا آگے پتہ کی گندہ یا معشر الناس ان اللہ بعد محمدم بالحق بشیرا و نذیرا و دائیا الاللہ بإذنہ و سراجا منیرا و هذا ماء الفرات تقع فیہ خنازیر السباد و کلابها سنیوں ذرا خطیب بن کے خطبہ کی دے رہی ہے حضرت بریر نعرہ مار کے کہندے نے او لوگو او حکومتاں دیو لالچیو او دولتاں دیو ہرسیو او کی پہ کر دیو نبی پاک علیہ السلام دی آل نل دشمنی لے رہے ہو یہ اسے پیغمبر دے خاندان دے لوگ نے جنہاں نو اللہ نے حق دے نال بھیجے ہو جنہاں نو بشیر بنا کے بھیجے ہو جنہاں نو نذیر بنا کے بھیجے ہو جنہاں نو حق دا نعرہ لان واسطے بھیجے ہو جنہاں نو حق دی طرف مدعو کرن والا بنا کے بھیجے ہو جنہاں نو چمک دا دمک دا آفتاب ماہتاب ختم نبوت بنا کے اللہ نے بھیجے ہو انہاں دیاں رگاں وچوں سے رسول دا خون نہر فرات تے پانی والی اشارہ کر کے کہندے نے اوے بے حجاو اس پانی تے پیرے بٹھا دیتے جے جس پانی نو گندے تے پلید جانور پی سکدے نے کتے تے گھوڑے پی سکدے نے او لوگو انہاں شہزادیاں تے پانی بند کر دیتا جے جنہاں دے نانا جی نے اساں گناہگاراں نو کوثر دے جام پلانے نے آپ زندہ باد آپ دی عقیدت آپ دی چاہت محبت خلوص اخلاص اخلاق زندہ باد ٹوبہ ٹیک سنگھ دے غیور مسلمانوں چنگی ترانہ پڑھ رہے نے تلوار لہرا کے رجز پڑھ رہے نے تے کہندے نے انا بریر و ابی خزیر لا خیر فی من لیس فیہ خیر ترانہ میں بے حسینی سپاہیاں دا کہندے نے میں بریراں میرے والد
خالد خزیر نے او لوگو اس بندے وچ جدے وچ بھلائی دا جذبہ نہیں، او دی بھی کوئی زندگی، او بھی انسان ہے، او بھی کوئی انسان ہے جدے وچ بھلائی تے خیر دی آمیزش نہیں۔ صدقے جاواں ایک بدبخت بولیا، کہنے لگا چل چل بہتیاں گلاں نہ کر، تیاری کر۔ انہیں آکھیا سانو تے حسین نے تیار کر کے بھیجے، تسی تیاری کرو۔ دعوت مبارزت جی آؤ، میرے سامنے کون آندا ہے؟ عمر بن سعد آگے کہنے لگا او تو مینوں سلام نہیں کیتا، میں کمانڈر ہاں اس لشکر دا تے میں مسلمان ہاں، تے مسلمان نال گل کرن تو پہلے سلام کردا ہے۔ نبی دے دیوانے دا عقیدہ سنی بریر حمدانی نعرہ مار کے کہندا ہے او تینوں تے قرآن دیاں دو آیتاں نہیں یاد ہونیاں، او جنتی باپ دیا دوزخی پترا، تینوں تے قرآن دیاں دو آیتاں نہیں یاد۔ منوں مسئلے پہ دسنے، میں قرآن دا حافظ تے قاری تے عالم، میں کوفے دی جامع مسجد دا استاذ قرآن، اور منوں مسئلے پہ دسنے، منوں پتہ ہے مسلمان تے مسلمان دا حق، حضور نے حق المسلمی علی المسلمی فرمایا سلام کرن، مگر میں کمینیاں تینوں سلام نہیں کرنا، کیونکہ سلام ہوندہ ہے سلامتی دی دعا، اور سلامتی دی دعا مصطفیٰ پاک دی آل دے دشمنانو نہیں دائی دی، صحابہ تے آل محمد دے غلامانو دائی دی ہے۔ کہنے لگا چل چل بہتیاں گلاں نہ کر، لڑن واسطے تیار ہو جا۔ حضرت جناب سیدنا بریر حمدانی نے تلوار لہرائی، فرمایا آؤ میرے مقابلے اندر۔ اے بنی عبد قیس دا حلیف یزید بن ماقل آیا، تلوار ہاتھ چ لہرا کے کہندے، اشارہ کر کے کہندے بریر تو میرا دوست ہے، تو ساڈے علاقے دا رہن والا ہے، ادھر ویکھ دولتاں مل جان گیاں، ٹھنڈا فرات دا پانی مل جائے گا، عزتاں مل جان گیاں، نوکریاں مل جان گیاں، عہدے مل جان گے، کرسیاں مل جان گیاں، سارا کچھ ادھر ہی۔ بریر آنکھ چ آنکھ پا کے اشارہ کر کے حسین دی پگڑی وال کہندے ساریاں چیزاں مل جان گیاں، اے دس او جنتی نوجواناں دا سردار مل جائے گا۔ حسینیہ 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 یزیدیہ شہیدان کربلا، کہندہ ہے ادھر ویکھ نظر سارا کچھ چلو منیا اج تواڈے گولے مصطفیٰ دا نواسا تے او سامنے کھلوتا ہویا، اگوں پتہ کی کہن لگا، علامہ جزری نے الکامل وچ نقل کیتا ہے، کہندہ اشہد انک من الضالین، میں گواہی دینا کہ تو گمراہ ہو گیا ہے۔ بریر حمدانی مسکرا کے کہنے لگا صدقے جائیے، ہن سانو عقیدے دی درستگی دے سرٹیفکیٹ تیرے ارگیاں پتیاں دین گیاں، اوے بے حیاؤ تسی کی جان دے ہو کہ حسین دے غلام کتنی شان والے ہندے نے، تسی کی جانو عقیدے دی گل، تسی کی جانو کہ گمراہیاں کی ہندیاں نے اور صراط مستقیم کی ہندے۔ کہندے نہیں تو گمراہ ہے۔ بریر نے کیا آجا پھر دو میں رل کے مباہلہ کر لینے، کہ تو قتل ہو گیا تے تو جھوٹا تے میں سچا، میں قتل ہو گیا میں جھوٹا تے تو سچا، جے رگڑا تیرا لگ گیا تے عقیدہ میرا سچا، کہ جے میں دنیا چھڑ کے چلا گیا تے عقیدہ تیرا سچا۔ انہیں آکھیا ٹھیک ہے، قبلہ آباد رہیے عبدالغفور صاحب، اللہ پاک تواڈے سب دے وقار اور توقیر دے حفاظت فرمائے۔ میں قربان جاواں دو میں جدوں لڑے نا مباہلہ کیتا جنگ کیتے، اللہ نے حسینی سپاہی دیاں لجاں رکھ لائیں، مصطفی کچھار دے شیر دی لاج رکھ لئی۔ حضرت جناب بریر حمدانی نے یزید بن ماقل نو واصل جہنم کیتا، تلوار ماری لوہے دی ٹوپی دو ٹکڑے، قبلہ چہرہ دو ٹکڑے، سینے چ تلوار پھنس گئی، لت رکھ کے محمدی کچھار دے شیر نے اینڈ کر کے جدو تلوار کٹی نا تے دوسرا بے حیا رضی بن منقذ دوڑ کے آیا، انہوں جدو ٹا کے وار کرن لگے، انہیں رولا پا دیتا مینوں بچایا،
ہویا پچھوں کعب بن جابر آیا پچھے بزدلان دی طرح کمر تیوار کیتا نیزہ جدوں حضرت بریر حمدانی دے پیٹھ وچوں لگ کے سینے وچوں برآمد ہویا علی دا غلام حسین دا دریوزہ گرگش کھا کے زمین تے ڈگیا اللہ اللہ امام حسین تیز تیز قدم اٹھان دے ہوئے آئے آپ نے چہرہ اٹھا کے اپنی چولی وچ رکھیا قبلہ تے سنیو ذرا جدوں ساڈا کوئی فوجی کارکردگی وکھاندا ہے ساڈی گورنمنٹ نشان دیندی ہے تمغہ تے میڈل دیندی ہے موڈے تے پھول سجدے نے دنیا تو چلا جائے او دی بیوی نو اعزاز دتا جاندا ہے او دے بچیاں نو آنر دتا جاندا ہے قبلہ میڈل دتے جاندے نے میجر عزیز بھٹی شہید رحمت اللہ تعالی علیہ میں اس نہر دے قریب تقریر کر کے آنا جتھے ظالمانو ساڈے پٹی صاحب نے روکی رکھے اسی سیالکوٹ وچ قبلہ توجہ کرنا ذرا اللہ اللہ میجر طفیل شہید راشد منہاس شہید دے قصے تسی پڑھے رحمت اللہ تعالی علیہم انہاں نو نشان حیدر دتے گئے او تمغے دیندی ہے قبلہ گورنمنٹ آف کنٹری جڑا بندہ میدان مار کے آوے ہن امام حسین نے اپنے سپاہی نو تمغہ کی دیتا چہرہ اٹھا کے رکھیا چولی وچ ہونٹ رکھ کے متھے تے چمیا فرمایا ان بریرم من عباد اللہ الصالحین لوگ نبی دا نواسا شہادت دیندا ہے بریر ابن خزیر حمدانی اللہ دے نیک بندیاں وچوں اللہ اللہ آخری ہچکی لئی امام حسین دے ہاتھ چمے جان جان آفرین دے سپرد کر دیتی انا للہ و انا الیہ راجعون اچیاں شانہ پا گئے نے کربلا دے آباد رہیے اچیاں شانہ پا گئے نے نثار حق دا نعرہ لا گئے نے دین تے جننے میں چلے آگے بڑھ کے سارے تیر دین تے جننے میں چلے آگے بڑھ کے سارے تیر سینے آتے کھا گئے نے کربلا دے جانی سار حق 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 دا نعرہ لا گئے ظلمتاں دی چل چلان دی توپ چ رحمت دا ظہیر ظلمتاں دی چل چلان دی توپ چ رحمت دا ظہیر بن کے بدل چھا گئے نے کربلا دے جانی سار بن کے بدل دل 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 حق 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 دا نعرہ کیا بات ہے حق دا نعرہ نثار اچیاں شانہ پا گئے آباد رہو قبلہ تیسرے تے آخری پروانے دی داستان محبت و شہادت پیش کرن لگا میرے بہت سارے دوستان زندگی وچ پہلی مرتبہ اس بندے دا نام سننا ہے اور پہلی مرتبہ دی شہادت دا واقعہ کربلا دے قصے دے تناظر وچ سماعت فرمانا ہے اے دا نام جون بن ہوئی جون بن ابی مالک بھی کیا جاندہ ہے جون حبشی بھی کیا جاندہ ہے حبشی نسل سوڈان دے علاقے نوبہ
یا نوبیا دا رہن والا ہے صدقے جاواں دریائے نیل دے کنارے تے آباد اس خطے دا رہن والا سودانی غلام حضرت مولا علی شیر خدا نے 150 دینار دا فضل بن عباس کولوں خریدیا ابو ذر غفاری نو گفٹ کر دیتا پھر انہاں دے وصال تو بعد امام حسن دی خدمت چا گیا امام حسن دی شہادت تو بعد امام حسین دی خدمت چا گیا امام حسین نے اپنے بیٹے سجاد پاک امام زین العابدین نو بطور تحفہ دے دیتا امام حسین دے گھر والیاں دی نوکری کر دے امام حسین دے شہزادے امام زین العابدین دا غلام کربلا دے چٹیل میدان اندر جدوں شہادتاں دا سلسلہ شروع ہویا بوڑا غلام امام حسین دا کالا جیا رنگ نقشنین موٹے موٹے نے لک وچ کوب نکلیا ہویا آکے کہندے شہزادیا منوں میں اجازت دینا تیرے قدمہ تو واری ہون دیاں خواہشاں میرے اندر بھی انگڑائیاں لے رہی ہیں امام حسین نے فرمایا نانا اے جون بن ہوئی میں تینوں اجازت نہیں دے سکتا تینوں اجازت اس چیز دیئے انہاں دی دشمنی ان القوم یریدوننی انما یریدوننی انہاں دی دشمنی میرے نال تیرے نال تے کوئی نہیں تو تے ساڈا غلام ہے جا سواری لے لے دنیا دے کسے خطے وچ چلا جا باقی دی زندگی اپنی روزی روٹی کما گئے مزے نل گزار دے جون دیاں چیخاں نکل گئیاں ہاتھ بن کے گیندا اچھا سونے میں سمجھ گیا میریاں رگاں وچ بہن والا خون کالا میرا چہرہ کالا میرا وجود کالا میں حبشی نسل ہاں میں سودانی غلام ہاں سونیا تواڈے تے واری ہون واسطے تے کوئی غازی عباس ورگا جوان تواڈے تے صدقے ہون واسطے تے کوئی علی اکبر جیسا جوان ہوئے کوئی قاسم ابن حسن ورگا جوان رانا ہوئے کوئی اونو محمد ورگے عبدالمطلب دے پوتریاں ورگے سونے خاندان والے ہوئے میں کون ہننا تیرے قدمہ تو نثار ہون دی اجازت منگڑ والا لیکن مینوں بھی قسمی تیرے نانا جی دیاں زلفاں دی لا واللہ لا افارقکم حتی یختلیتا هذا اللون الاسود الدم الاسود من معدمائکم میں بھی ادو تک تواڈے تو وچھڑنا نہیں جے جدوں تک میریاں رگاں وچ وگن والا میریاں رگاں وچ رواں کالے رنگ دا خون تواڈے اہل بیت کرام دے شاناں والے تے طہارتاں والے خون وچ مکس نہ ہو جاوے میں کالا وقت کی ہویا تواڈا غلام امام حسین نے قدمہ جو اٹھایا متھا چومیا فرمایا جان حبشی تو غلط سمجھے ہیں یہ ساڑھے نانا جی دی تعلیم نہیں ساڑھے قرآن وچ آیت یا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انثى وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر اللہ پاک فرماندہ ہے اسی توانو ایک مرد اور ایک عورت وچوں تخلیق فرمایا ہے پھر توانو اسی برادریاں کمبیاں قبیلیاں شعوب وچ برادریاں تے تڑیاں وچ ونڈ دیتا تاکہ تواڈی شناخت آسان ہو سکے اللہ دے ہاں عزت والا ہون واسطے تقوی شرط ہے حضرت جناب امام حسین سینے لا کے کہندے نے اے حبشی غلام جون بن ہوئی تو غلط سمجھے آئے ساڑھے نانا جی پاک نے دے خطبہ حجت الوداع وچ ارشاد فرما دیتا سی پوری دنیا نو مخاطب کر گئے لیس لی عربی علی عجمی ولا لی عجمی علی عربی فضل الا بالتقوی وہ لوگوں کسے عربی نو عجمی نو عربی تے کوئی فضیلت حاصل نہیں کسے گورے نو کالے تے کالے نو گورے تے کوئی فوقیت حاصل نہیں اللہ دے ہاں معیار بلندی تقوی ہے اللہ
ساڈے ہاں اچے ہون واسطے سٹینڈرڈ تے تقوی ہے لہذا تے ساڈے نانا جی دی تعلیم دے خلاف ہے تینوں کالا سمجھ کے نہیں کہہ رہا بلکہ پورا سمجھ کے کہہ رہا وا اے کالیاں گوریاں والی تمیز تے کافراں دی ہے اے ٹرم تے کافراں دی ہے ساڈے نانا جی نے تے اس ٹرم دی اس اصطلاح دا ادو جنازہ کر دیتا سی جدوں ابو بکر صدیق تے عمر الفاروق عثمان غنی تے علی شیر خدا طلحہ تے زبیر ورگے وڈے وڈے ہاشمی قریشی نسلاں دے وڈے وڈے صحابہ تھلے کھلوتے رہ گئے سن ساڈے نانا ابو نے حبشی بلال نو کعبے دی چھت تے چڑھا واہ حسین واہ حسین واہ حسین کیا بات ہے کیا بات کیا بات کیا بات کیا بات کیا بات آباد رہیے جون حبشی نبی پاک علیہ السلام دے خاندان دا دیوانہ کہندہ ہے پھر حضور منو اجازت دے وہ آپ نے فرمایا تینوں بوڑھا سمجھ کے کیا سی جا چلا جا ورنہ کالیاں گوریاں والی اصطلاح اسلامی اصطلاح نہیں جا چلا جا تینوں اجازت دعاواں دیندہ ہویا تعریفاں کردہ ہویا جون حبشی قبلہ بوڑھا جیا غلامان اہل بیت دائے بندہ غلامان اہل بیت وچوں ایک غلام اگے بدیا ہو اگے بد کے دعوت مبارزت دیندہ ہے مختصر کر دینا منٹ رہ گئے میرے کل 7 میں کوشش کراں گا 2-3 منٹ ہی اتے جان زیادہ ٹائم اتے نہ جاوے قبلہ تقریر دا آخری حصہ آ گیا صدقے جاواں جون حبشی لڑن لگ پیا لڑدیاں 25 بندیاں نو واصل جہنم کر دیتا بڑھائے تے کی ہویا ہے تے علی والا ہے نا بوڑھائے تے کی ہویا ہے تے شپیری کچھار دا شیر بیٹے تیرے حسن سماعت دا کیا کہنا کیا بات ہے توڑی ٹوبے والی صدا سکھی تے سلامت رو پھر انہاں نے جدوں کھیرا پا کے تیران تے تلواران دی بارش کر دیتی جون حبشی زخمی حالت وچ زمین تے ڈگا ڈگیاں ڈگدیاں کہندے السلام علیکہ یا ابن رسول اللہ ابن رسول اللہ ابن رسول اللہ السلام علیکہ ابن رسول اللہ ادرکنی یا ابا عبداللہ اے نبی پاک دے فرزاند میرا سلام آخری قبول کر لو نالے منو سہارا چاہی دے آیا امام حسین تیز تیز قدم اٹھان دیا ہویا آئے دیکھی تمغے کی دیتے میڈل کی دیتے حسین نے اپنے سپاہی نو چولی چ سر رکھیا ہتھاں دے پیالے چ چہرہ لیا مسکرا کے جون ہاتھ چوم کے گیندہ لج پالا میری زندگی سہل ہو گئی کہ میری جان میرے مرشد حسین دی چولی چ نکلے گی سونیاں لج پالیاں فرمائیاں جے مہربانیاں کیتیاں جے ہن سنیوں اعزاز کی دیتا امام حسین نے دعا مانگ دیتی اللہم طیب ریحہ وبید وجہہ وحشرہ مع الابرار وعرف بینہ وبین محمد وآل محمد علیہ السلام عرض کر دینے اے اللہ انہیں کیا سی نا امام حسین نو کہ میرے جسم چو بدبو آن دیئے میں کالا غلام تام انہوں نہیں بھیج رہے امام حسین نے دعا کی تھی یا اللہ
دے جسم نو خوشبوواں عطا کر مولا ایدیاں بدبوواں نو خوشبوواں وچ تبدیل کر دے دے کالے چہرے نو سفید کر دے مولا ایدا حشر نشر ابرار نال نیکوکاراں نال کری نال قیامت والے دن انہوں وقت نہ کری جے میں ایتھے ساڈے نال رہے اوتھے بھی محمد والے محمد دے نال ہی رکھیں لو جی قبلہ میری تقریر دی آخری بات زندگی چ پہلی مرتبہ تسی سننی ہے گل شیعہ کتاب صحاب رحمت ج لکھیا ہویا ہے تے جدوں بنی اسد دے قبیلے دے لوکاں نے فرات دے کنارے تو آ کے شہیدان کربلا دیاں لاشاں اکٹھیاں کیتیاں اگلے جمعۃ المبارک وچ تسی وسیم قادری صاحب دی فرمائش تے واپسی کربلا دے عنوان تے انشاءاللہ اللہ نے زندگی تے صحت رکھی 1.5 گھنٹے دی تقریر سنو گے انشاءاللہ العزیز ٹو دی پوائنٹ گفتگو ہوے گی اور نویاں باتاں کتاباں چوں لے کے آواں گا اللہ تانوں مینوں سلامت رکھے سر اٹھاؤ جدوں بنی اسد قبیلے دے لوگاں نے لاشاں دفنائیاں صحاب رحمت والا لکھدا ہے اور انہاں دا ایک شیعہ حضرات دا عالم نجفی او دی کتاب سعادت الدارین فی مقتل الحسین او دے وچ بھی یہ گل اسی طرح لکھی ہوئی ہے کسی کتاب دے حوالے نال میں پڑھ کے آیا ذہن چوں نکل گیا قبلہ توجہ کریو ذرا او لکھ دے نے کہ 10 دن تک لاشاں وچوں اے لاش بھول گئی بنو اسد قبیلے اللہ نے کچھ وکھانا سی نا حسین دی دعا سچی ہوندیاں اللہ نے وکھانی سی انہاں نو ایس لاش نو دفنان دا یاد نہ رہا یعنی اکھاں دے سامنے لاش بیٹے آباد رہو نہ آئی باقی سارے لاش دفنا دیتے سر بریدہ لاش جون حبشی دی کالے رنگ دا وجود پیا رہا 10 دنوں تو بعد جدوں لپیا اوے لوکو 10 دن وچ بندے دی لاش پھٹ جاندی ہے گل سڑ جاندی ہے بدبوواں ہوندیاں نے پر بنو اسد قبیلے دے لوگ کہندے نے اللہ دی قسم ہے حسین دے غلام جون حبشی دے وجود وچوں کستوری دیاں خوشبوواں اٹھ رہیاں اللہ پاک رزق حلال وچ برکتاں دا نزول آپ آباد رہیے قبلہ ہون ترجمہ جے تسی کہو بندا ہے تے پھر اپنے شیراں نال کر دئیے میں لکھیا کھڑ دے نے صدا رہنے پھل اوتھے عقیدت دے کھڑ دے نے صدا رہنے پھل اوتھے عقیدت کھڑ دے نے صدا رہنے پھل اوتھے عقیدت تے کھڑ دے نے صدا رہنے پھل اوتھے عقیدت تے بستی نہیں کدی ہانی ویران شہیداں دیکھ رہا ہونا نعرہ مار کے یار بستی نہیں کدی ہانی ویران شہیداں دے بڑا رتبہ شہیداں دا بڑی آواز نال آواز ملا کے ایک آواز ہو کے کہو بڑا رتبہ شہیداں دا بڑی شان شہیداں دے بڑا رتبہ بارہ لے بھی بولو چوم کے بڑا رتبہ شہیداں دا بڑی بڑا رتبہ شہیداں دا بڑی شان شہیداں دی عظمت پہ دس دائے قرآن شہیداں دے بڑا رتبہ شہیداں دا تے
جدو شہید دنیا تو جاندہ ہے میں ترجمہ کیتا ہے مجدے بھی سنوندا ہے جلوہ بھی وکھوندا ہے میری تقریر دا آج دا سب تو بڑا شعر ہے مجدے بھی سنوندا ہے ایک کافر آج تک سوچی پئے نے یار تلواراں وجن گولیاں وجن اے مسلماناں نو اللہ دے نام تے جان دیندیاں ڈر کیوں نہیں لگدا تکلیف کیوں نہیں ہوندی اللہ آپ سامنے ہوندا ہے درد کیوں نہیں ہوے سنیو ذرا میں کی لکھی ہے مجھتے بھی سنوندا ہے جلوے بھی وکھوندا ہے مجھتے بھی سنوندا ہے جلوہ بھی وکھوندا ہے جدوں جسم چکڑدا ہے رب جان شہیدان جڑا کہہ سکتا ہے کہہ لے جدوں جسم چکڑدا ہے رب جان ہاں بڑا رتبہ شہید دے عظمت پہ دسدائے قرآن سوار ملے جندیڑی اسی حق اتواران گے سوار ملے جندیڑی اسی حق اتواران گے کر دیئے زبان ہو اعلان شہیدان دے بڑا رتبہ شہیدان دا بڑی شان دے بڑا رتبہ اللہ تواڈیاں زباناں نو ہمیشہ تر و تازہ رکھے باہر آلیو تواڈی آواز ڈبل ہو جانی چاہیے کیونکہ بدلاں دی چھاں ہو گئی جے بڑا رتبہ شہید بڑی شان شہیدان دی بڑا رتبہ جس دین تے کرنے اسی مان ظہیر احمد جس دین تے کر دیں اسی مانے ظہیر احمد اس دین تو جند ہوئے قربان شہیدان دے اس دین تو جند ہوئے قربان نعرہ مار کے ایک باری کہو شہیدان کربلا شہیدان کربلا وفاداران مصطفیٰ وفاداران آل و اصحاب مصطفیٰ اس دین تو جند ہوئے قربان شہیدان دے بڑا رتبہ دے عظمت پہ دسدائے قرآن اللہ تو انہوں سلامت رکھے با کرامت رکھے تا قیامت رکھے اللہ ساڑھے اس شہر نو نظر بد تو محفوظ رکھے اے دے امن و امان نو برقرار رکھے سب بے اولاداں نو شہیدان کربلا دا صدقہ صاحب اولاد بنائے سب بیماراں نو شفا عطا فرمائے جڑے ساڑھے تو بچھڑ گئے نے ساڑھے ایمان والے پہنا پرا بہشت نشین فرمائے وما علینا الا البلاغ المبین